فرمایا صبر اول صدمہ دے اتے، یعنی حقیقت صبر اصل صبر او اول صدمہ دے اتے جدو شروع تو صدمہ پہنچے تو اس وقت صبر کیتا جاوے، جزا فضا دا وا ویلا کرن دا ویڑ پان دا لوہا کرن دا گریبان پھاڑن دا اس طرح دا حکم شریعت دے اندر کتھے بھی نہیں آیا، نہ قرآن دے اندر نہ حدیث دے اندر نہ ساڑھے امامہ نے فقہا نے حکم دیتا ہے۔ جدوں بھی قرآن اٹھا کے دیکھیں گا، حدیث دیا کتاباں اٹھا کے دیکھیں گے، امامہ دے اقوال اٹھا کے دیکھیں گے، سانو بھی کوئی گل نظر آوے گی کہ جدوں بھی مسلمان مومن نو کوئی مصیبت پہنچے، کوئی پریشانی پہنچے، کوئی صدمہ پہنچے، اندے تے ویڑ نہیں پاتا، مومن صبر کر کے بھی کھاؤں گا۔ ماشاءاللہ اللہ دا قرآن پڑھاؤں گا، بعد محبوب خدا علیہ السلام دے فرمان مبارک پڑھ کے سناوا، ذرا ڈٹ کے بولو سبحان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ جو ہے ذرا ڈٹ کے بولو سبحان اللہ۔ سونا رب العالمین جل مجد الکریم اپنے مبارک قرآن دے اندر اونا مومنہ دیا صفتاں نو بیان کردہ فرماؤں دے، جنہاں نو کوئی مصیبت اپڑے، کوئی صدمہ پہنچے، او واویلا نہیں کر دینے، صبر کر کے بکھوں دینے۔ سونا رب العالمین جل مجد الکریم نے تاکید لا کے بیان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ فرمایا سونے رب العالمین جل مجد الکریم نے میں تھانو ضرور بھی ضرور آزماواں گا، کچھ ڈر دے کے، بھوک دے کے، مانا دے اندر کمی کر کے، جانا دے اندر کمی کر کے، پھنا دے اندر کمی کر کے، سونا رب العالمین جل مجد الکریم فرماندا ہے تھانو ضرور آزماواں گا، تھانو ضرور بھی ضرور آزماواں گا، ڈر دے کے، بھوک دے کے، مانا دے اندر، جانا دے اندر، پھنا دے اندر کمی کر کے آزماواں گا۔ سونا رب العالمین جل مجد الکریم نے اگے فرمایا وے، دسیا وے، خوشخبری دیتی وے کنا لوگاں نو، انہاں لوگاں نو خوشخبری نہیں آئی جدو رب سونے دی طرفوں مصیبت آوے، رب سونے دی طرفوں جدو کوئی صدمہ پہنچ جاوے، او اگو ماتم کرن، گریبان پھارن، سینہ پٹن، اونا نو خوشخبری مولا نے نہیں دیتی ہے۔ مولا سونا فرماتا ہے خوشخبری ہوئے اونا لوگ آواز دے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ، او لوگ خوشخبری ہوئے اونا صبر کرن والیاں نو جدو اونا نو کوئی مصیبت پہنچ دی صبر کر کے بھی کھاؤں دے نے تے
सबर करने वालियां नूं देंदा है। और गल नूं चलावां जरा गौर होवे, जरा डट के बोलो सुभान अल्लाह। सजना जरा गौर होवे, असा सैयदना इमाम आली मुकाम रज़ी अल्लाह ताला अन्हु सरकार नूं ना मुर्दा समझदे आओ, ना असा मुर्दा समझदे आओ, ना असा मुर्दा समझदे आओ। जेड़े आप नूं रोण वाले ने, आप नूं पिटण वाले ने, सजना ओ आप नूं शहीद नहीं समझदे ने, ओ आप नूं माज़अल्लाह मुर्दा समझदे ने। तां करके रोंदे ने, तां करके वैन पाउंदे ने, तां करके सीना पिटदे ने। ओ अगर हजरत सैयदना इमाम अली मुकाम रज़ी अल्लाह ताला नो सरकार नूं जिंदा समझदे होंदे, अगर शहीद समझदे होंदे, फिर आप नूं पिटदे ना, फिर आप दा मातम ना करदे, क्योंकि मातम मुर्दियां दा हुंदा है। सुभान अल्लाह। मातम मुर्दियां दा हुंदा है, मातम जिंदियां दा नहीं होंदा। सजना असा अहले सुन्नत व जमात सैयदना इमाम अली मकाम रज़ी अल्लाह ताला अन्हु नूं जिंदा समझदे आओ। सजना रोया उन्हां नूं जांदा है जेड़े उज्जड़ जावण, जेड़े उज्जड़ जावण, रोया उन्हां नूं जांदा है, पिटिया उन्हां नूं जांदा है जेड़े उज्जड़ जावण, जेड़े मुर्दा हो जावण। सजना जेड़े जिंदा होवण, जेड़े वसते होवण, ओ जिन्हां दे नाल है। सजना मेरा बाबा फरीद वसदा होवे, सुभान अल्लाह। अल्लाह अकबर कबीरा। अखे उजड़ गई चौक हुसैन दी, फिटे बोला खलानत पाक हुसैन दी चौक नूं उजाड़ के बैठा है। ओ मुकर्ररा ओ बेईमाना, पाक हुसैन दी चौक नूं उजाड़ी बैठा है। ओ सजना जिन्हां दियां चौखां उजड़ जावण, ओए उन्हां दी चौक ते उल्लू बोलदे ने। ओ सजना जिन्हां दियां चौखां उजड़ जावण, ओए उन्हां दियां चौखां ते उल्लू बोलदे ने। मेरे पाक हुसैन दी चौक इंज दी वसी है, कदी फरीद बोलदा है, कदी मेहरे अली वर्गा बोलदा है। सुभान अल्लाह। अल्लाहु अकबर। या रसूल अल्लाह। हक चारिया। या गौसे आज़म। या हैदरी। जिंदाबाद। जिंदाबाद। तो जो है जरा जिंदा बोलो सुभान अल्लाह। मातम ओंदा होवे जेड़ा उजड़ जावे, मातम ओंदा होवे जेड़ा मर जावे। तो मैं पूछदा तू ही बिरादरी आया को और दूजी बिरादरी आयो, और मैनू दसो साडे शाह हुसैन पाक रज़ी अल्लाह ताला नु और माज़अल्लाह मुर्दा ते उजड़िया समझदे जे, जिन्हों पिटदे पे जे। ओए जलिया मेरा पाक हुसैन इंज दा वसिया है, इंज दी पाक हुसैन दी जोक वसी है, जिंदे सदके रब ने लखा करोड़ा अरबा दिया जोका वसा। बेशक सुभान अल्लाह। डट के बोलो सुभान अल्लाह। सुभान अल्लाह। आवे सजना असा गम करन वाले नहीं आ, सुभान अल्लाह। गम ओ करे जिन्हां दे जहन्नम टुर गए ने, बेशक पिटण ओ जिन्हां दे जहन्नम टुर गए ने। इब्ने ज़ियाद दा टोला, इब्ने ज़ियाद दा टोला ओ पिटे ओ रोवे ओ वैन पावे ओ गिरेबान फाड़े ओ सीना
جہنم ٹر گئے نے وہ اسا کیوں بہن کریے اسی کیوں پٹھیے اسا کیوں سینہ کٹھیے وہ اسا کیوں سینے تے چھریاں ماریے اسا کیوں سینے تے برچھیاں ماریے وہ ساڈے شاہ حسین پاک رضی اللہ تعالی عنہ آپ تے جنتی جوانہ دے سردار بنے سبحان اللہ سبحان اللہ معاذ اللہ مردہ سمجھ کے پٹ دے دے اللہ کا قرآن سنا دے نا ذرا ڈٹ کے بولو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ سونا رب العالمین جل مجدہ الکریم فرماتا ہے کیا ہی بات سونا رب العالمین فرماتا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا فرمایا جڑے اللہ تعالیٰ دی راہ دے شہید کیتے جاون سبحان اللہ تعالیٰ دی راہ دے اندر قتل کیتے جاون اللہ تعالیٰ دی راہ دے اندر شہید کیتے جاون سونا رب العالمین فرماندے فرمایا تساں انہاں نوں مردہ گمان وی نہ کریا جے سبحان اللہ سبحان اللہ کہنا کہ دور دی گل ہے رب سونا فرماندے ولا تحسبن سبحان یا تساں گمان بھی نہ کریا جے سوچیا جے بھی نہ او مر گئے نے سونا رب فرماندا ہے بل احیا سبحان فرمایا او تے زندہ نے سبحان جڑے اللہ تعالیٰ دی راہ دے اندر شہید کیتے جاون انہاں نوں مردہ گمان نہ کریا جے او تے زندہ نے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر رزق دتے جاندے نے دوسرے مقام تے سونا رب العالمین جل مجدہ الکریم فرماندا ہے سونے رب العالمین جل مجدہ الکریم نے دوسرے مقام دے اتے بھی فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات فرمایا جڑے اللہ تعالیٰ دی راہ دے اندر شہید کیتے جاون فرمایا انہاں نوں مردہ نہ آکھیا جے انہاں نوں مردہ نہ آکھیا جے بل احیاء ولکن لا تشعرون فرمایا بلکہ او زندہ نے تانوں شعور کوئی نہیں واہ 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 او زندہ نے تانوں شعور کوئی نہیں سجنا معلوم ہویا شہداء زندہ نے اور مومن دا معاملہ سارے دا سارا ہی خیر ہوندا ہے سبحان اللہ بے شک دو حال نے مومن دے۔ یا مومن نو دکھ آئے گا یا سکھ آئے گا بے شک توجہ سبحان اللہ یا مومن نو دکھ آئے گا یا سکھ آئے گا یا غم پہنچے گا یا خوشی پہنچے گی وہ اسی طرح نا بے شک بے شک دو ہی حال ہوندے نے یا دکھ یا سکھ یا خوشی یا غم یا خوشی پہنچتی ہے یا غم تے کوئی مصیبت پہنچتی ہے مومن دے دوویں حال خیر ہی خیر ہوتے ہیں سبحان اللہ دکھ پہنچے پھر بھی مومن واسطے خیر سکھ پہنچے پھر بھی خیر ہے وہ چشتیاں منبر تے بیٹھ کے اپنے کول تے نہیں گل پہ چھڑ گئے نا میں نہیں آنا اللہ کا پاک محبوب صلی اللہ علیہ وسلم فرما سبحان سنا دے نا سبحان اللہ مسلم شریف دی روایت کیا ہی بات ہے مسلم شریف دی روایت مسلم شریف دے اندر کتاب الزہد والرقاق دے اندر باب آیا سبحان اللہ باب المؤمن سبحان اللہ امرہ کلہ خیر سبحان
سبحان کہ اللہ مومن دا سارا معاملہ خیر ہوندا ہے سبحان اللہ مومن نو دکھ پہنچے پھر بھی ان دے واسطے خیر ہے سکھ پہنچے پھر بھی خیر ہے صدمہ غم پہنچے پھر بھی خیر ہے اور مومن نو خوشی پہنچے پھر بھی ان دے واسطے خیر ہے اور کیوں خیر ہے میرے پاک مصطفیٰ کریم علیہ السلام دی زبان مبارک سنا ڈٹ کے بولو سبحان اللہ سبحان اللہ صدقے جاواں سجنا امام مسلم نے کتاب الزہد والرقاق دے اندر اس روایت نو لیاندا فرماندے نے ان صہیب قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عجبا لامر المؤمن ان امره كله خير وليس ذاك لاحد الا للمؤمن ان اصابته سراء شكر فكان خيرا له وان اصابته ضراء صبر فكان خيرا له حضرت سیدنا صہیب رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا مومن دے معاملے دے اٹھے تعجب ہے مومن دا معاملہ عجیب ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دا معاملہ عجیب ہے انہا سارے دا سارا معاملہ ہی خیر ہے وَلَيْسَ ذَاكَ لِأَحَدٍ إِلَّا لِلْمُؤْمِنِ فرمایا اے صرف مومن دے لئیے سبحان اللہ سبحان اللہ ایک گل صرف کن دے واسطے مومن مومن واسطے کافر واسطے نہیں نہیں مومن دا سارا معاملہ خیر ہے فرمایا وَلَيْسَ ذَاكَ لِأَحَدٍ إِلَّا لِلْمُؤْمِنِ فرمایا ایک گل مومن واسطے کسی اور واسطے نہیں کیوں آپ کا انعامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر مومن کو کوئی مصیبت پہنچتی ہے اگر خوشی پہنچتی ہے خوشی پہنچے مومن شکر کرتا ہے اور اگر انہوں مصیبت پہنچتی ہے غم پہنچتا ہے مومن بندہ صبر کرتا ہے فرمایا مومن نو اگر خوشی پہنچے شکر پہنچے اے بھی مومن واسطے خیر ہے بھلا ہے اگر مومن نو کوئی مصیبت پہنچے مصیبت دے ہوتے صبر کر بھی کھاوے اے بھی مومن واسطے خیر ہے خوشی پہنچے شکر پڑھ گئے غم پہنچے صبر کر گئے دونوں ہی خیران نے خوشی تے شکر پڑے گا پھر بھی رب اجر دے گا تے جے اگر مصیبت غم دے ہوتے صبر کرے گا تے پھر بھی رب سونا اجر و ثواب عطا فرمائے گا غور ہوئے معلوم ہویا مومن دا تے سارا معاملہ خیر ہے تے مینوں کی دس پاک امام عالی مقام رضی اللہ تعالی عنہ سرکار نو کربلا شریف دے اندر شہید کیتا گیا تے امام عالی مقام رضی اللہ تعالی عنہ دے اٹھے جو اے دکھ آئے مینوں دس فرمانے مصطفیٰ دے مطابق اے آپ واسطے خیر ہے سی یا نہیں سی اللہ اکبر یا رسول اللہ حق چاریہ یا غوث اعظم یا حیدری زندہ باد زندہ باد سکنا ذرا غور ہوئے فرمایا مومن دا سارا معاملہ خیر دکھ پہنچے صبر کر دے دکھ پہنچے صبر کر دے میں انہاں ظالماں بے ایماناں دے کول پوچھدا وا او ظالموں تے بے ایمانو
اور منبر تے بیٹھے اہل بیت کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں توہین کرن والے ظالم و بدماشو جڑے کہندے نے کہ معاذ اللہ ثم معاذ اللہ اہل بیت کرام دے گھرانے نے کربلا دے میدان دے اندر بے صبری دا مظاہرہ کیتا تو گوڑے دیاں لتاں نوں پکڑ کے بی بی پاک رون لگ پیا جان نہ دتا تے بے صبری دا مظاہرہ کیتا تے معاذ اللہ اپنے سراں تو دوپٹے لا دتے او دنیا تو ہینا تے بکواساں اج دا ملا فائز مقرر جڑے او بیان کر رہے اہل بیت پاک دیا انج تو ہینا بیان کر رہے او جلی دے پترو تانوں سمجھ نہیں آندی او اہل بیت پاک دے گھرانے دے بارے بے صبری تساں منسوب پہ کرتے جے میرے اہل بیت دا گھرانہ مصطفیٰ کریم علیہ السلام دی اہل بیت دا گھرانہ او گھرانہ ہے جس گھرانے تو جاگنے صبر سیکھے آئے بے شک توجہ ہے سبحان اللہ ہاں جی اہل بیت پاک دا او گھرانہ مبارک ہے بے شک کائنات نے صبر سیکھے آئے تے اہل بیت پاک کو سیکھے آئے ایج اہل بیت کرام صبر کر کے دکھا گئے نے اللہ اکبر کبیرہ دوسری روایت ابن ماجہ کی سناوا ذرا کٹ کے بولو سبحان سبحان اللہ ماشاءاللہ جائیگا جندہ بندہ اللہ تعالیٰ جل مجد و کریم دے نیڑے ہوئے اللہ تعالیٰ کا قرب جنہ بندے نو حاصل ہوتا ہے انیاں اس دے اتے مصیبتاں پریشانیاں ہوندیاں توجہ ہے جنہ اللہ تعالیٰ کا مقرب بندہ ہوئے انیاں مصیبتاں تے پریشانیاں اس دے اتے آندیاں نے کیوں وہ مقرب بندے تے اللہ دی طرفوں جدو مصیبت تے پریشانی آندی ہے وہ مقرب صبر کرتا ہے صبر کی کر کے بھی کھاتا ہے وہ تے مصیبتاں نو جوڑیے چھپا کے سینے نال لاندا ہے میرے مولا دی طرفوں میرے اتے مصیبت آئی ہے وہ تے خوش ہو کے برداشت کرتا ہے اے اہل سنت و جماعت کا کیتا ہے اللہ اکبر و کبیرہ سبحان اللہ جائیگا عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما گئے سنا دے ذرا تٹ کے بولو فرمایا جنہ دکھاں وچ ساڈا دل بن راضی سکھ ہونا تھی وارے اللہ تعالیٰ دے پیارے لوگ دکھانوں چوڑیاں چھپاندے نے تے سینے نال لاندے نے اللہ اکبر و کبیرہ سجنا ابن ماجہ شریف دی ایک روایت جناب دے سامنے پیش کرتا کتاب الفتن دے وچوں باب الصبر علی البلاء امام حضرت سیدنا ابی عبداللہ محمد بن یزید بن ماجہ القزوینی نے آپ نے روایت نو نقل فرمایا آپ نے نقل فرمایا حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ہے آپ فرماتے نے قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الناس اشد بلاء قال
آسان ذکر امام عالی مقام رضی اللہ تعالی عنہ دی محفل سجان آنے غم حسین دیا محفل ساڑھے وارش نہیں ہونا دے وارش جنہ دا قتل امام دے اندر حصہ سی ہاں جی خط لکھ کے خود بڑھان آنے بڑھا کے آؤ ہم بے امام ہیں ہمارا کوئی امام نہیں ہم آپ کے ہاتھ پہ بیعت کریں گے جدو بڑھا لیا تے پھر غدر کیتا ہونا تے پھر آپ ہی امام پاک نو شہید کر دیتا اور سونے آسی ہونا وچھو نہیں جڑے شہید کر کے روڑ تے پٹھا نالے ہو اے ایسا اہل سنت ایسا روندے پٹھنے نہیں ایسا ہائے حسین کرن والے نہیں اے ایسا او جڑے آندے واہ حسین واہ ڈٹ کے بولو سبحان اللہ سبحان اللہ رم شریف چڑھتا منجیاں موتیاں چار پائیاں موتیاں پچھلے دن بچے دا جنازہ سی میں پڑھانے واسطے گیا محرم شریف رات بھی چند نظر آیا سو میں قبرستان پہنچیا اپنے قبرستان دے اندر جنازگاہ دے اندر میں ویکھیا منجا موندا ہویا پیا چار پائی موتی ہوئی پئی میں بیلیاں سنگیاں نو بابا جی نو آکھیا میں کہا لگتا ہے دوسری برادری دے ہاں جی سیانے آدھے نہیں شے اپنی علامت دے نال پہچانی جاندی ہاں جی نشانیاں تے علامتاں دے نال شے پہچانی جاندی اور بندہ جو متھے دے اوپر ٹکا لا کے پھردا ہوئے گلی بازار دے اندر کی آکھاں گے مسلمان پھردا ہندو جا رہا ہے نا پہچان لواں گے او تے بھائی ہر شے اپنی نشانی نال پہچانی جاندی ہے ہاں جی تے او نشانی دسدا پیا ہے او میرا تعلق تواڈے سنیو تواڈے نال نہیں میرا تعلق ہوندا نال تا کر کے تے میں منجا موتا جا مارے نشانیاں تو بھی پہچان گئے کرو دیکھ لیا کرو کہ ساڈے بھولے بانے انج دے ہون گے محرم شریف جڑے گا نانا کونا چھڑ دیں گے کہ ایسا ہمیں حسین پہ منانے نانا تونا چھڑ دیں گے کپڑے میں بدلن گے لپڑے ہوئے پائے رہن گے دس محرم تکے سیاد چ رہن گے کنگا نہیں وان گے یعنی سوگ کر رہے ہیں سوگ کر رہے ہیں اللہ اکبر و کبیرہ سوگ کرنا ماتم کرنا پٹنا چیخو پکار کرنا یہ مسلمانوں کی عادتیں نہیں ہے یہ میرے ہاتھ میں کتاب امام ابن حجر حتمی مکی شافعی رحمہ اللہ کی السوائق المحرقہ فی الرد علی اہل البدع والزندقہ اس کے اندر جو اہل سنت کا عقیدہ ہے امام نے محفوظ کر دیا ہے تو جنی دنیا پتہ نہیں ٹوٹ کتھے گئی کوئی امت کے سمولویاں دے واعظین تے مقررہ دے پیش پہ گئی سن اہل سنت کی عقیدہ ہے اہل سنت و جماعت محرم شریف میں غم حسین کو تازہ نہیں کرتے محرم الحرام کے اندر اہل سنت و جماعت ذکر حسین کی محفلیں سجاتے ہیں السوائق المحرقہ صفحہ نمبر 183 عربی کا چھاپا
رشیدیہ کی چھپی ہوئی 183 سے پڑھ کر سناتا ہوں، ذرا محبت سے بولو سبحان اللہ۔ فرمایا وَإِيَّاهُ ثُمَّ إِيَّاهُ أَن يَشْغَلَهُ بِبِدَعٍ وَافِدَةٍ وَلَحْمِهِمْ مِنَ النَّدْبِ وَالنَّيَاحَةِ وَالْحَزْنِ إِذْ لَيْسَ ذَلِكَ مِنْ أَخْلَاقِ الْمُؤْمِنِينَ وَإِنَّا لَكَانَ يَوْمُ وَفَاتِهِ صلی اللہ علیہ وسلم أَوْلَى بِذَلِكَ وَأَحْرَى۔ سنو، امام ابن حجر حیثمی مکی شافعی رحمہ اللہ نے آپ نے لکھا، آپ نے فرمایا بچو، پرہیز کرو رافضیوں جیسے لوگوں کی بدعتوں سے، یعنی رونا، پیٹنا، غم کرنا۔ فرمایا کیونکہ یہ تمام کام، رونا، پیٹنا، غم کرنا، امام نے فرمایا اذ لیس ذالک من اخلاق المؤمنین، یہ رونا، پیٹنا، ماتم وغیرہ کرنا، فرمایا یہ مومنین کے اخلاق اور عادات میں سے نہیں ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، جائیں گا۔ معلوم ہویا سانو کتے ہو رکھیا گیا ہے، سانو رون روان تے رکھیا گیا ہے۔ ہاں جی، ورنہ یہ اہل سنت کا عقیدہ نہیں ہے، یہ اہل سنت و جماعت کا عقیدہ نہیں ہے۔ اسی لیے ساڈے امام ہاتھ رکھن والے سن، نظر رکھن والے سن، اے ملا بیان کرن گے، اے وائس مقرر بیان کرن گے، جھوٹیاں روایتاں بیان کرن گے، بے ادبی والیاں گلاں کرن گے، توہین والیاں گلاں کرن گے، اہل بیت پاک دی توہین کرن گے۔ اے جھوٹیاں گلاں جڑی 200 سال تو بعد تاریخ لکھی ہوئی ہے، اے گلاں پڑھ کے بیان کرن گے جنہاں نال اہل بیت دی توہین ہوے گی۔ ساڈے اماماں نے فتویٰ جاری کر دیتا، حجت الاسلام امام غزالی رحمۃ اللہ علیہ، جان دے ہو امام غزالی پاک کون سن؟ حجت الاسلام امام غزالی رحمۃ اللہ علیہ، اے او امام معراج کی رات محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے حجت الاسلام امام غزالی دی روح نو حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نے سامنے پیش کی تھا اور فرمایا اے موسیٰ کلیم، دس تہاڈی امت وچ بھی ساڈے غزالی ورگا کوئی ہے؟ موسیٰ کلیم علیہ السلام تہاڈی امت وچ بھی ساڈے غزالی ورگا یہ کہاں بات لکھی ہے؟ ابن براس میں لکھی ہے، جو ہے ذرا ڈٹ کے بولو سبحان اللہ۔ ہاں جی، تا کر کے اس قصے نو بیان کرنا ہی حجت الاسلام امام غزالی رحمہ اللہ نے حرام کرا دیا، اور السوائق المحرقات کے اندر امام ابن حجر حیثمی مکی شافعی رحمہ اللہ نے بھی اس قصے کو بیان کرنا حرام قرار دیتا۔ حکایات کربلا نو بیان کرنا حرام قرار دیتا۔ ساڈے اعلیٰ حضرت امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے فتاوی رضویہ شریف جلد نمبر 24 کے اندر حکایات کربلا کو بیان کرنا حرام قرار دے دیا۔ حجت الاسلام امام غزالی تو چلے آؤ، امام ابن حجر حیثمی مکی شافعی رحمہ اللہ کا بھی فتویٰ ہے، امام غزالی کا بھی فتویٰ ہے، اور اعلیٰ حضرت امام اہل سنت کا فتویٰ بھی ہے، اللہ دے ہر ولی کا فتویٰ بھی یہی ہے۔ ہاں جی، آدھے تو پڑھ کے لفظ بھی سنا دے ہوں، ڈٹ کے بولو سبحان اللہ۔ السوائق المحرقات دے وچوں امام غزالی رحمہ اللہ کا فتویٰ پہ سنانا وا نقل فرمایا ہے امام ابن حجر حیثمی مکی شافعی
223 بولو بولو صفحہ نمبر 223 تھے حجت الاسلام امام غزالی رحمہ اللہ کا فتویٰ موجود فرمایا قال الغزالی وغیرہ ويحرم على الواعظ وغيره رواية مقتل الحسين وحكايته فرمایا امام غزالی رحمہ اللہ نے فرمایا مقتل حسین کی روایت کو بیان کرنا اور مقتل حسین کی حکایات کو بیان کرنا فرمایا واعظ پر حرام ہے حرام ہے اہل سنت کا عقیدہ بیان کر رہا ہوں سبحان اللہ کوئی رافضیاں دی بک بک نہیں اے کوئی ہوائی پھیر نہیں میں آواز آئی سنو آواز نہیں ہوتی اللہ دا قرآن ہوندے مصطفیٰ دا فرمان ہوندے امامہ دا بیان ڈٹ کے بولو سبحان اللہ کیا ہی بات لو جی جمعے تے گل کر گیا میں پھر دورا دینا کہا کہ جڑے احباب جمعے تے نہیں تشریف لے آئے ہوں تشریف لے آئے گل تازہ ہو جائے تو جو ہے ذرا محبت نہ بولو سبحان اللہ نہ سمجھا نہیں کہ میں فضائل دیاں گلاں نہیں لے کے بیٹھا میں فضائل صحابہ دے وچ بھی نشان لا کے بیٹھا اے میرے ہاتھ دے اندر داتا علی اجمیری سرکار دی کتاب کشف المحجوب شریف ہے ان دے وچ بھی نشان لا کے بیٹھا ہاں فضائل دے بارے دے اندر پر میں گلاں پہلے یہ بیان کر رہا ہوں تاکہ اپنا عقیدہ مضبوط ہو جائے رام محرم شریف دا چن چڑھدا لوکی اپنیاں دھیاں بیاں گھراں بڑھا نہیں دے واپس بڑھا نہیں دے کہ محرم شریف دا چن چڑھ گئے لہذا ساڈی دھی رانی آجا ماپیاں لے آجا ہن ماپے جاندے جا کے اپنی بیٹی نو اپنے گھر دے اندر لے آؤندے عشرہ محرم الحرام شریف نو او اپنی بیٹی نو اس دے شوہر دے گھر دے اندر نہیں بھیج دے 10 محرم گزرن تو بعد پھر بھیج دے نہیں گل وہی آ سوگ کر رہی نے محرم شریف دا مہینہ غم دا مہینہ بیٹی رانی دھی رانی ہن تو آجا ماپیاں دے گھر چلی الحمدللہ ثم الحمدللہ اس بری بدعت کو آ کر چشتی فقیر نے ختم کیا بے شک بتا دیا کائنات والوں یہ رسم و رواج یہ رافضیوں کے ہیں یہ بد مذہبوں کے ہیں یہ کالے دل والوں کے ہیں یہ ہمارے رسم و رواج نہیں ہے یہ شریعت نے حکم نہیں دیا لہذا بیٹی اپنے گھر میں ہی رہے سبحان اللہ کیا ہی بات الحمدللہ میں تہاڈے سامنے بیٹھا میرے گھر والے گھر دے اندر ہی سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ کی بن گیا قوم نو کتھے چلی گئی ہے قوم پھر قوم چلے گی ہو غم دا مہینہ شادی بیاہ بھی نہیں کرنا چاہیے شادی بیاہ بھی نہیں کرنا چاہیے انج نہیں آندے محرم دا مہینہ کنجر خانہ نہیں کرنا چاہیے اللہ اکبر کیا بات ہے بہت اعلیٰ جیڑی گل کرن دی سی او کردے نہیں جیڑی نہیں کرن دی او کردے نہیں
ਝਾੜੂ ਵੀ ਨਹੀਂ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ 10 ਮੁਹੱਰਮ ਮੁਹੱਰਮ ਸ਼ਰੀਫ। ਹਾਂਜੀ ਦੁਪਹਿਰ ਨੂੰ ਦੇਵਾਂਗੇ ਤਾਂ ਸ਼ਾਮ ਨੂੰ ਦੇਵਾਂਗੇ, ਸੁਬਹ ਸੁਬਹ ਸਾਰਾ ਦਿਨ ਅਸੀਂ ਝਾੜੂ ਵੀ ਨਹੀਂ ਦੇਵਾਂਗੇ, ਝਾੜੂ ਵੀ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਹੁਣ ਕੱਪੜੇ ਵੀ ਨਹੀਂ ਧੋਣੇ, ਕੱਪੜੇ ਵੀ ਨਹੀਂ ਧੋਣੇ, ਝਾੜੂ ਵੀ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਕੀ ਤੇਜ ਕਰਦੇ ਨੇ ਆਂਦੇ ਵਿੱਚ ਖਾਣਾ ਵੀ ਨਹੀਂ ਪਕਾਉਣੇ, ਆ ਦੁਪਹਿਰੇ ਪਕਾਵਾਂਗੇ ਤਾਂ ਤਾਜ਼ੀਆ ਦਫਨ ਹੋ। ਓਏ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਬਰੇਲਵੀ ਕਹਿਣ ਵਾਲੇ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸੁੰਨੀ ਕਹਿਣ ਵਾਲੇ, ਓਏ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਤੁਰ ਪਏ ਨੇ। ਓਏ ਆਖੇ ਅੰਨੀ ਰੋੜੇ ਤੇ ਕੁੱਤੀ ਚੱਟੇ, ਉਹ ਅੰਨੀਆਂ ਰੋੜੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਕੁੱਤੀਆਂ ਚੱਟੀ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। अल्लाह अकबर जैसे दर और की बन गया है सानू। मैं बता रहा हूँ इसको गम का महीना समझना, ये राफजियत है, राफजियत है, ये सुन्नियत नहीं। सुन्नियत क्या है जो मेरे आला हजरत इमाम अहले सुन्नत ने बयान सुभान अल्लाह बेशक सोनिया। शादी की शय निकाह है ना, तो निकाह करना एक ही सुन्नत बोलो सारे सुन्नत मुस्तफ़ा है। सुन्नत मुबारक सुभान ते 10 महीनों सुन्नत ते अमल करना गुनाह है या सवाब? अल्लाह सवाब है। अच्छा सुन्नत ते अमल करना सवाब है। 11 महीने च या मुहर्रम शरीफ में 11 में सुन्नत ते अमल करना, तवज्जो, सुन्नत ते अमल करना ये 11 महीने च सवाब है या सुन्नत ते अमल करना मुहर्रम में भी सवाब? मुहर्रम में छड्डी खड़े निकाह करना 11 महीने की उन्हें एक आगे सफर का महीना मुबारक आ गया, ये भी माज़अल्लाह नहुसत का काम समझती है सफर का महीना भी। हालांकि सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सफर कोई शय नहीं, यानी कि मतलब लोग जेड़े समझी बैठे ने ना सफर दे विच इंज हो जाता है, इंज हो जाता है, कोई काम नहीं करना चाहिए ते शादी ब्याह नहीं करने चाहिए, ये भी अपनियां बनाइयां गल्लां ने, शरीयत का हुक्म नहीं आया इंदा। सुभान अल्लाह सुभान अल्लाह बेशक सुनते रहे की आवाज़ा सुनते रहे की हवा दे अंदर टांगा सुनते रहे। अल्लाह अकबर कबीरा। हुन ये सुन्नत पे अमल करना बिल फर्ज मुहर्रम शरीफ विच जायज़ नहीं। इस निकाह वाली सुन्नत पे अमल करना जिवें अकीदा बनाई बैठी तो जो है ना, सुभान अल्लाह जिवें नजरिया बनाई बैठे कि मुहर्रम में निकाह करना जायज नहीं, ये मुहर्रम का महीना है, यानी इस सुन्नत पे अमल करना जायज नहीं, यही मतलब है ना, कोई और मतलब है? ये कोई और मतलब है तो मैनू दसो, मैनू समझाओ, यही मतलब है ना। इस महीने च निकाह की सुन्नत पे अमल करना जायज नहीं। अच्छा इस निकाह वाली सुन्नत ते इस महीने च अमल करना जायज़ है, तो मुड़ बाकी सुन्नतां भी छड्डो, फिर बाद अल्लाह दाड़ियां भी बुलाओ, ये ते सुन्नत मुबारक है ना। नमाज दे अंदर सुन्नत पढ़ते जे उन्हों भी छड्डो। मुहर्रम का महीना, मुहर्रम के महीने सुन्नत पे अमल करना जाए ना, मुहर्रम शरीफ के अंदर जायज है, ते फिर निकाह वाली सुन्नत पे अमल करना मुहर्रम में क्यों हराम हो गया है? कोई खाने च गल मेरी अपड़ रही है, पहुंच रही है, रवाना भी पेश कर दे, डट के बोलो सुभान। फतावा रज़विया इसकी जल्द नंबर 24, जल्द नंबर 24
دے اندر اعلیٰ حضرت امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ کو سوال پڑھ کے سنانا وا، جواب پڑھ کے سنانا وا، ذرا ڈٹ کے بولو سبحان اللہ۔ حوالہ یاد کر لو، فتاوی رضویہ جلد نمبر 24 صفحہ نمبر 488۔ کم از کم دویاں نے نہیں، اے میرے بریلوی مولا ٹکر چاپ بیٹھے نے، انہاں نال تے کھڑے ہو کے گل کر لو گے مولا جی تساں نہ دے جی مڑ کام دا مہینہ ہے تے مڑ اس مہینے چ شادی بیاہ بھی نہ ہوے تے مڑ کام کرنا چاہیے، رونا چاہیے، کٹا مرے تے رو لینی ہے، بچہ مرے تے رو لینی ہے، بکری مرے تے رو لینی ہے، او کوئی ڈنگر مر جائے تے رو لینی ہے۔ امام حسین دے جان دا سانو غم نہیں، ڈرامے رچان دی بھی اخیر جلدی دے پترا کیڑی پیا گل کر دے، اساں گل کیتی ہے ہر سال غم تازہ کرن دی، کوئی مائی دا نال چیلنج ہے، ثابت کر دے وے قرآن حدیث دے وچوں، سی بڑا مزہ تھا۔ سنو، اعلیٰ حضرت امام اہل سنت سے سوال ہوا، فرمایا با سنت جماعت عاشر انس محرم الحرام کو نہ تو دن پر روٹی پکاتے ہیں اور نہ جھاڑو دیتے ہیں، کہتے ہیں کہ بعد دفن تعزیہ روٹی پکائی جائے گی۔ اس سوال کی ایک شک۔ دوسری، ان 10 دنوں میں کپڑے نہیں اتارتے ہیں، دوسری شک۔ تیسری شک، ماہ محرم میں بیاہ شادی نہیں کرتے، اے تیسری شک۔ چوتھی شک، ایام سوا امام حسن و امام حسین رضی اللہ تعالیٰ عنہما کے کسی کی نیاز فاتحہ نہیں دلاتے ہیں، آیا یہ جائز ہے یا نہیں؟ اے سوال دیا 4 شکاں۔ اعلیٰ حضرت امام اہل سنت کا جواب فرمایا پہلی 3 باتیں کیا کہ 10 محرم الحرام کو نہ تو دن پر روٹی پکاتے ہیں نہ جھاڑو دیتے ہیں، یعنی سارا دن نہ روٹی پکاتے ہیں نہ کارش جھاڑو دیتے ہیں۔ دوسری، 10 دن کپڑے نہیں اتارتے، نہیں بدلتے۔ تیسری، ماہ محرم دے اندر شادی بیاہ نہیں کرتے۔ فرمایا پہلی 3 باتیں یہ سوگ ہے، اور فرمایا سوگ حرام ہے، حرام ہے، حرام۔ کون سنا رہے؟ اے فتاوی رضویہ پڑھ پڑھ کے کون سناوے؟ جنوں ملا لکاوے اونوں چشتی سناوے۔ جو ہے ذرا ڈٹ کے بولو سبحان اللہ۔ ہم پتہ چل گیا جی مایا تینے کرنا سوگ ہے، یہ سوگ کرنا ساڈی شریعت حرام ہے، حرام ہے۔ جب کوئی فوت ہو گیا 3 دن تک سوگ دی، شریعت نے اجازت دیتی، چل آخر خون ہے، 3 دن تک اجازت دیتی، فرض نہیں کیتا، واجب نہیں کیتا، لازم نہیں کیتا، 3 دن تک دی شریعت نے اجازت دے دیتی ہے، آخر خون ہے، اثر دکھ بندے نو پہنچتا ہے، تکلیف ہوتی ہے، پھر بھی فرمایا زبان دے نال رویا جے نہ آوازاں دے کے نہ رویا۔ 3 دن تک ہم دی اجازت دیتی، صدمہ آخر پہنچ گئے۔ 3 دن بعد کام کرنا، اس حال وچ رہنا ساڈی شریعت نے حرام قرار دیتا ہے۔ ہاں ایک حکم آیا ہے، اگر عورت کا شوہر فوت ہو جائے پھر حکم ہے عورت 4 مہینے 10 دن سوگ بیٹھے، حکم ہے، اتھے اجازت ہے، ادھر حکم ہے۔ میری گل تے غور ہو جائے گا جو صاحب علم بندے ہون گے، ادھر حکم آیا اتھے اجازت ہے۔ کی مطلب اگر کوئی عزیز فوت ہو جاوے 3 دن تک شریعت نے اجازت دیتی ہے، اور اگر اللہ تعالیٰ نے قضا دے اتنے راضی ہوندے ہویا، اللہ تعالیٰ دی رضا تے راضی ہوندے ہویا 3 دن تک
کر کے بے اپنے عقیدے نو بچا کے بے بے ادبا دا کم بے ادبی کرنا ہی ہے قربان جاواں میرے امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنا مبارک سر کٹا کے دس دیتا ہے کائنات آئیو حق دے اتے ڈٹ جایا جے سر لندہ تے لے جاوے پر حق تو نہ ہلے آجے فرمایا عشق دی آگی ہٹا دا بالڑی آدھے عاشق پہ سکیندے گت کے جانی جگر وچ آرا آدھے وانگ کباب تلیندے سرگردان دیران ہر ویلے آدھے خون جگر دا پیندے ہوئے ہزارہ شکوہ پر عشق نصیب کہیں دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری امام اہل سنت نہ عشق حسین نہ ذوق شہادت نہ عشق حسین نہ ذوق شہادت غافل سمجھ بیٹھا ہے ماتم کو عبادت اللہ اکبر کہہ دو غم حسین منانے والوں کو کہہ دو غم حسین منانے والوں کو مومن کبھی شہداء کا ماتم نہیں کرتے اے عشق اپنی جان سے زیادہ آل رسول سے یوں سر عام ہم ان کا تماشا نہیں کرتے ارے روئے وہ جو منکر ہیں شہادت حسین کے ہم زندہ و جاوید کا ماتم نہیں کرتے ہم زندہ و جاوید کا ماتم نہیں کرتے آخر پہ ایک دو روایت کا فضائل بھی نہیں سنا جو ہے ذرا کٹ کے بولو سبحان اللہ حضور داتا علی حجویری رضی اللہ تعالیٰ آپ سرکار نے کتاب کشف المحجوب شریف دے وچوں پیش کرا جانتے ہو داتا علی حجویری سرکار رضی اللہ تعالیٰ عنہ کون نے جنہ دے دربار اقدس دے اتے اعلیٰ حضرت میاں شیر ربانی جیسے اللہ دے ولی حاضری دندے ہیں جانتے ہو داتا علی حجویری رضی اللہ تعالیٰ عنہ کون ہستی ہے جنہ دے دربار شریف دے اتے آکے قدمین شریفین دے اندر بیٹھے ہندوستان تو چل کے خواجہ معین الدین چشتی اجمیری نے جنہ کٹے جنہ کٹ کے میرے داتا دیوار گئے چھو فیض رہ کے گئے اور لکھ کے گئے
گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما ڈٹ کے بولو سبحان اللہ سجنا قربان جاواں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ کے اندر ایک دن حاضر ہوئے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے کی تکیاوے کی ویکھیاوے سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پشت مبارک دے سوار نے پشت مبارک دے اتے سوار نے ڈوری پکڑی ہوئی ہے ایک حصہ کا نامدار صلی اللہ علیہ وسلم نے پکڑیا ہے ایک حصہ امام علی مقام سرکار نے پکڑیا ہویا سی آقا نامدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم اپنے زانو مبارک دے نال زمین تے چل رہے نے امام علی مقام سرکار بچپنے دی عمر ہے بچپنا سی امام علی مقام سرکار میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی پشت مبارک تے سوار نے جویں بندہ اپنی پشت دے اتے کنڈ دے اتے باڑا نو چڑھا کے سوار کر کے جھوٹے دینا وے آقا نامدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم امام علی مقام سرکار نو اپنی کنڈ مبارک دے اتے اپنی پشت مبارک دے اتے اپنی کمر مبارک دے اتے چڑھا کے ایویں جھوٹے پہ دینے سن بولو ڈٹ کے بولو سبحان اللہ اللہ اکبر و کبیرہ اندازہ لا لوے گا آقا نامدار صلی اللہ علیہ وسلم اپنے پاک نواسیاں دے نال کتنا پیار سی اللہ اکبر و کبیرہ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم اپنی پشت مبارک تے سوار کر کے جھوٹے پہ دیندے سن اتو حضرت عمر بن خطاب حاضر ہوئے نے حضرت پاک عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار فرماؤ لگے نے اے پاک حسین تیری سواری کتنی سونی ہے تیری سواری کتنی سونی ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر سواری دی گل پیا کر رہا سواری دی گل پیا کر رہا فرمایا نعم الراکب جیڑا اس سواری تے سوار ہے کتنا سونا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری ذکر امام علی مقام حسین تو جو ہے ذرا ڈٹ کے بولو سبحان اللہ مایا عمر سواری نو میں سوار نو میں جنہیں سواری سونی ہے جڑا اس پاک سواری تے سوار ہے یہ بھی بڑا سونا ہے ڈٹ کے بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ اور جنہ خون رسول دے نال خون رسول دے نال اپنے ہتھاں نو رنگیا ہوئے اور انہاں ظالماں دا کی اثر ہوئے گا اور جس پاک نواسے دے نال اللہ کے پاک محبوب علیہ السلام ایڈا پیار فرماندے اللہ اکبر کبیرہ مسند احمد بن حنبل دے وچوں روایت سنا دیواں اے لکھن والے کون نے امام احمد بن حنبل مسند احمد بن حنبل نے فضائل الصحابہ امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ نے لکھی ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے یا
چوتھے امام نے ساری شریعت دے چوتھے امام پہلے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دے بارے امام دا لفظ بولیا جاوے کہ یانوں گھٹ پیڑ ہو جاندی ہے لیکن انہاں دی گھٹ دی پیڑ کٹن واسطے میں گل کردا جاواں امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ او امام ہے او سراج الامہ ہے او امت کا چراغ ہے جڑا میرا اعلیٰ حضرت میاں شیر ربانی دا امام ہے او امام ہے جڑا میرا داتا علی حجویری سرکار دا امام ہے سنیا نا جب امام کا لفظ بولیا امام اعظم ابو حنیفہ سرکار فوراً ٹھڈے چ پیڑ پینے شروع ہو جاتی کہتے نے اور بخشی امام تے وہی سرپتری یہ سنیا نہیں امام کتھوں بنا رہے پھڑے منہ تے داتا علی حجویری امام مننے چمڑیا تو کھاؤ نے امام نہ مننے بولتے نہیں پریشانی ذرا ڈٹ کے بولو سبحان اللہ